ایک دوست نے گل سنائی، کہنے لگا ایک گھر دے اندر اللہ ذوالجلال نے 15 سال بعد اولاد دی امید لگائے، علماء کولوں دعاواں، خطباء کولوں دعاواں، طلباء کولوں دعاواں، 15 سال بعد اللہ نے اولاد دی امید لگائے، پھر اللہ دیاں مرضیاں بیٹا پیدا ہویا تے ماں نو ویکھنا بھی نصیب نہیں ہویا، بیٹا دنیا تے آیا تے ماں دنیا تو رخصت کر گئی ہے۔ موت ایک ایسی اٹل حقیقت ہے، موت کسے دیاں مجبوریاں نہیں ویندے، موت کسے دیاں اے جناب ضرورتاں نہیں ویندے، موت دے آہنی پنجے بندے دے قریب قریب آ گئے نے، انج 4 بھائی تے لیٹے آئے، 4 چفیرے رشتہ دار بیٹھے نے، عزیز و اقار بیٹھے نے، ماں سرانے بیٹھی ہے، اکھاں چو آنسو بہا رہی ہے، آندھی ہے میرے بیٹے اجے تے میں تیرے چاہ بھی پورے نہیں کر سکے، میرا لال اجے تے میں تینوں جوانیاں چڑھ دیاں بھی نہیں ویکھ سکے، میں کنے اپنے دل دے اندر پروگرام بنائے، یار ماما اللہ نے ماما دے دل بڑے عجیب بنائے نے، باپ دا دل اللہ نے اولاداں واسطے کتنا پیارا تے نرم بنایا، ماں باپ بچہ پیدا ہوندا تے امیداں لگا کے بہ جاندے نے، ساڈا بیٹا جوان ہوئے گا، اسی وڈیرے ہو جاواں گے، اسی کمزور ہوواں گے، بیٹا ساڈا طاقتور ہوئے گا، جوان ہو جائے گا، ساڈیاں خدمتاں کرے گا، ساڈی عزت احترام دا ذریعہ بنے گا، پر مرضیاں تے رب دیاں چل دیاں نے نا، انہوں کون آکے اللہ تو انج نہیں تے انج کیوں کیتا ہے، ہاں رسم دنیا تے ایوے نا، جوان بیٹیاں دے کندیاں تے امی دا جنازہ جا رہا، رسم دنیا تے ایوے جوان بیٹیاں دے کندیاں تے ابو دا جنازہ جا رہا، پر او باپ کیسی عجیب ہونا دی زندگی ہے، جس بڑھے باپ دے کندیاں تے جوان بیٹے دا جنازہ جا رہا ہوئے، آؤندیاں سونےوں تقسیم میرے مالک دے، آؤندیاں تے ترتیب ہے وے، اے فلانا وڈا پرائے، اے او دے تو چھوٹا بھائی ہے، اے او دے تو چھوٹی بہن ہے، اے او دے تو چھوٹا پرا، آؤن دی تے ترتیب ہے وے، جان دی ترتیب کوئی نہیں، اساں ویکھے آئے بڑھا باپ اڈیاں رگڑدا ہسپتالاں چ پھردا ہے تے جوان بیٹا اپنے بڑھے باپ دیاں اکھاں دے سامنے دنیا تو رخصت ہو جاندا، جوان بیٹے دا جنازہ اٹھے آئے، یار بیٹیاں دے جنازے ماپیاں دعا کریا کر کسے بڑھے باپ نو جوان بیٹے دا جنازہ اٹھان دا موقع نہ ملے، بڑھا باپ جنازے دے پیچھے پیچھے جا رہا، لاٹھی ٹیک دا جا رہا، نالے اکھاں چو آنسو نے تے نالے روندہ پیا، نالاندہ بیٹا پتر واریاں تے میریاں سن سونیاں ٹور تو چلے آئے، اس بڑھے باپ نو کون دسے بابا واریاں اساں تساں مقرر نہیں کیتیاں، اے تے عرش والے رب نے مقرر فرمائیا نے، باپ بیٹھا بیٹے نو قبر دے اندر اتارے آگیا، ہائے باپ بڑھا چیخ مار کے اٹھ دے، آندھا یار پرا ہوو نا منو پتر دی قبر تے 2 بک مٹی دے ہی پا لین دیو، پرا ہوو نا منو بیٹے دی قبر تے 2 بک مٹی پا لین دیو، محبتاں دے انداز بدل گئے نے، محبتاں دے طریقہ کار بدل گئے نے،